السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ جناب، تہاڈے نال جیہڑی گل بات شیئر کرنی، اوہ ایہہ کہ پچھلے دناں چ بھائی دے نال اک فراڈ ہویا اے تے اوہدے متعلق ہی تہاڈے نال گل بات کرنی۔ تسی ویڈیو نوں اینڈ تک ویکھنا اے۔ میں نور شاہ دی سرزمین تے آں۔ میں ایتھوں دا اک شاعر اے حاجی شاہ ساجد، انہاں دا لکھیا ہویا کلام دے دو شعر پیش کر کے ولاگ نوں اگے لے کے ٹرنے آں۔ تسی ویڈیو نوں اینڈ تک ویکھنا اے۔ اوہ لکھدے پئے نیں کہ میرے دیس اچ کی نہیں ہوندا، میرے دیس اچ کی نہیں ہوندا، ایتھے ڈھیر عبادت ہوندی، رسے گیر قیادت ہوندی، بدمعاشاں دے ٹولے ایتھے، چور اچکے گولے ایتھے، خوشیاں ایتھے، شادیاں ایتھے، ہوندیاں نیں بربادیاں ایتھے۔ ایتھے لوک گواہ وی ہوندن، دشمن بھین بھرا وی ہوندن۔ غیرت منداں کولوں ایڈا کدی وی ظلم وخی نہیں ہوندا۔ میرے دیس اچ کی نہیں ہوندا، میرے دیس اچ کی نہیں ہوندا۔ بہرحال، آخری شعر کریے اور بڑا بہترین شعر اے کہ چرسی پوڈری بھنگی ایتھے، ہر اک گل دی تنگی ایتھے، پتر نت کرنڈی پاوے، ماں پیراں توں ننگی ایتھے، جیہڑی رن کپتی ہووے اوہ بہتی چنگی ایتھے۔ دھیاں جد تک فلم نہ ویکھن، ماں دا ٹھنڈا جی نہیں ہوندا۔ میرے دیس اچ کی نہیں ہوندا۔ جناب، باقاعدہ طور تے بھائی یاسین دے نال گفتگو دا آپاں رابطہ جوڑدے آں۔ پچھلے دناں چ ہویا کی اے کہ بھائی یاسین صاحب نوں اک نا کال موصول ہوئی، میسج موصول ہویا کہ اسلام آباد تہاڈا گفٹ آ چکا اے۔ نکا بھائی تے وڈا بھائی زم زم، جیہڑے کہ دبئی توں موبائل وغیرہ گفٹ بھیجدے نیں، تسی آ کے اپنا گفٹ ریسیو کر لو۔ اگے کی ہویا، اوہ بھائی صاحب دی زبانی سندے آں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ اچھا جی، ناظرین نوں ساری سٹوری دسو، ساری روداد دسو، تاکہ کوئی بندہ ویڈیو ویکھ کے اس فراڈ توں بچ سکے۔ اس کی ہوندا اے بھائی جان کہ اکثر میسج آ جاندے نیں کہ تہاڈا اک موبائل آیا پیا اے باہروں زم زم آلیاں دی طرفوں۔ جی۔ اوہ اس کہ فراڈ ہوندا اے بھائی جان کہ میرے لئی تقریباً 15 توں 20 بندیاں میسج کیتے نیں کہ تہاڈا فلانی جگہ تے موبائل آیا پیا اے، لاہور آیا پیا اے، اسلام آباد آیا پیا اے، کراچی آیا پیا اے۔ اک بندے نے مینوں مختصر کہیا بھئی تیرا موبائل اسلام آباد ایئرپورٹ تے پیا اے۔ جی۔ اچھا۔ ساجد علی ASI کول۔ اچھا، اچھا۔ تسی آن کے موبائل آودا ریسیو کر لو۔ جی، جی۔ ساڈے اکاؤنٹ وچ پیسے کرا دیو۔ جی۔ میں کہیا بھائی جان، اکاؤنٹ وچ میں پیسے نہیں کراواں گا، جو ریسیو کراں گا، تہانوں ہتھیں آن کے پیسے دیواں گا تے تہاڈے کول اپنا لواں گا۔ جی۔ اچھا۔ انہاں آکھیا ٹھیک اے بھائی جان، مہینے تکر وی آ جاؤ تے تہاڈا پارسل ساڈے کول پیا اے۔ جی۔ میں کہیا ٹھیک اے، میں آ جانا۔ میں ایتھوں جی گڈی دا کرایہ بھریا 5000 روپیہ اسلام آباد دا۔ اچھا۔ جی۔ اوتھے چلا گیا۔ ایئرپورٹ تے فوجیاں نے پچھیا، ہاں بھئی کدے، کیندے کول پارسل لیون جاندا پیا؟ جی۔ اچھا، اچھا۔ میں آکھیا جی ایئرپورٹ توں ساجد علی کول لیون جاندا پیا۔ جی۔ انہاں آکھیا جی کیندا پارسل اے؟ کسے لگدے گھلیا اے یا کیندے کول لیون چلیا؟ جی۔ میں آکھیا جی ایہہ زم زم آلیاں دی طرفوں آیا ہویا موبائل تے اوہ لین چلیا۔ صحیح۔ انہاں آکھیا ہیٹھاں آ جا۔ انہاں ہیٹھاں لاہ لیا۔ انہاں گل بات میرے نال ساری کیتی، انہاں آکھیا ایہہ تاں فراڈ اے۔ اچھا۔ اس بندے نال میسج کر۔ اچھا۔ اوہنوں آکھ بھئی باہر آ تے میرے کول پیسے لے لا تے پارسل دے۔ صحیح گل اے۔ اوہنوں میں وائس کیتی، میسج کیتا۔ اوہنے آکھیا بھائی جان اکاؤنٹ وچ گھلو۔ اچھا۔ میں آکھیا بھائی جان اکاؤنٹ وچ میں کیویں گھلاں؟ جدوں ڈائریکٹ، جدوں میں پہنچ ہی گیا اوتھے، تہاڈی لوکیشن میں تہاڈے کول آ گیا، تہاڈے نال گل کر کے آیا کہ میں اسلام آباد ایئرپورٹ تے آ جانا، تسی میرے کول ہتھوں پیسے لے لوے۔ ہاں، تے میرا تسی 6000 آہندے نیں، میرے کول 8000 لے لو تے پارسل مینوں ہتھیں دے دیو۔ ہاں جی۔ تے تسی باہر آؤ تے میرے کول پیسے لے لو۔ صحیح۔ اوہ آکھیا جی باہر آون دی سانوں اجازت نہیں۔ میں اوہنوں آکھیا بھئی اکاؤنٹ وچ گھلاون دی مینوں شوق نہیں۔ صحیح۔ اچھا۔ جے اکاؤنٹ وچ پیسے کراونے ہوندے تے میں اوتھوں ساہیوالوں نور شاہوں اپنے گاؤں وچ کرا دیواں۔ ہاں جی۔ مینوں اتنا پندھ کرن دی کیہڑی لوڑ؟ اتنا پندھ مینوں کیہڑی لوڑ اے کرن دی؟ ایویں گل۔ اوہ آکھیا جی توں 3000 روپے میرے اکاؤنٹ وچ کرا دے تے پارسل تیرے ہتھیں دیساں تے باقی 3000 لے لیساں۔ اچھا۔ میں آکھیا بھائی جان توں پہلے آ جا کھاں۔ صحیح۔ سارے پیسے لے لا توں۔ سارے پیسے لے لا، مینوں 2 گھنٹے بعد پارسل دیویں چا، 4 گھنٹے بعد دیویں چا، سویرے دیویں چا۔ صحیح۔ پیسے میرے کول ہتھیں لے لا تاکہ مینوں پتہ لگے بھئی توں ہیں۔ ہاں جی۔ سانوں پتہ تاں چلے بھئی کیندے کول پارسل آیا، کیندے کول پارسل آیا اے۔ مینوں پراپر سانوں پتہ تاں تقریباً چلے۔ 43 بندے ہی اوہ میسج کیتا، تیرا فلانا آیا پیا، تیرا فلانا آیا پیا۔ جی، جی۔ اوتھے اک مائی تے چھوہر بیٹھا، جی۔ اوہ 60,000 روپیہ اکاؤنٹ انہاں دے کرا کے بیٹھے ہن، جدوں اوتھے گئے نیں اودوں نمبر بند۔ ہاں۔ اوہ میتھوں انہاں پچھیا بھئی توں؟ میں آکھیا بھائی میں تے 1 روپیہ نہیں کرایا۔ جی۔ اوہ فوجیاں مینوں فیر آکھیا بھئی توں اگے جا تے اودوں میٹرو تے بہہ کے تے پچھاں واپس آ جائیں۔ صحیح۔ اچھا۔ اوہ فیر میں اوتھے اسلام آباد توں ویڈیو بنائی، ایئرپورٹ تے کھڑیا ہویا جہاز اڈدے دی۔ اوہ ویڈیو تہاڈے چینل تے پئی ہوئی؟ ہاں۔ میرے ویڈیو چینل تے دو پئیاں نیں۔ اچھا، اچھا۔ ایئرپورٹ تے اج دی دنیا فنی ویڈیو یاسین ساجن تے۔ جی۔ جناب، اس طریقے دی ویڈیو موجودہ اوتھے میں بنائیاں نیں تاکہ کوئی بندہ انہاں دے جھانسے چ نہ آوے، تاکہ کوئی بندہ فراڈ توں بچ جاوے۔ اچھا، اک منٹ۔ ذاتی جیہا سوال میں پچھنا چاہ رہیا بھئی تسی چینل بنائے نوں کتنا عرصہ ہو گیا؟ میرے چینل بنائے نوں، میرے دو چینل چلدے پئے نیں، اک یاسین ساجن HD ہے تے اک اج دی دنیا فنی ویڈیو۔ تے میرے چینل تقریباً بنائے نوں 1.5، 2 سال کہ 3 سال ہو گئے۔ تے مڑ وی تسی انہاں لوکاں دی گلاں چ آ کے وی تسی سوشل میڈیا دے نال اٹیچ ہو، ہر ٹائم ویڈیو لگدی پئی ہے کہ فراڈ توں بچ جاؤ، فراڈ ہوندا نے، فلاں ہوندا ہے۔ تسی فیر اتنا سفر کر کے اوہدے وچ وجہ اک بن گئی جی، ہک بندہ کال کریا نا تے میسج کریا تے میں آکھیا سو فراڈ ہے۔ ادھروں لاہوروں آ گیا میسج کہ تہاڈا لاہور ایئرپورٹ تے آیا پیا ہے۔ ادھروں کراچیوں آ گیا میسج کہ تہاڈا ایئرپورٹ تے آیا پیا ہے۔ او میں اس گلوں کالاں وصول ہوئیاں نا۔ کنفیوز اس گلوں ہو گیا بھئی ہک بندہ کردا مینوں نا میسج، تے مڑ میں آکھاں سو بھئی ایہہ دھوکا ہے۔ دھوکا۔ او مینوں تقریباً 43 بندہ کہہ رہیا کہ 14 تاریخ دا تیرا پارسل آیا پیا، تیرا پارسل آیا پیا۔ صحیح۔ ادھروں چھوٹے بھائی اور وڈے بھائی وی میسج کردے آن کہ تہاڈا پارسل آ گیا۔ آ گیا۔ ساڈے لوں وگ گیا۔ جی۔ اے جی ناظرین، تسی یاسین دی زبانی سن رہے آ، جیہڑا ایندے نال فراڈ اک قسم دا ہو ہی گیا کہ ساڈے کول اسلام آباد غالباً اک پوری رات دا سفر ہے۔ ہاں جی۔ اور ایہدا جیہڑا کرایہ 2000 روپیہ اک سائیڈ توں ہے۔ جی، جی۔ 5000 روپیہ۔ اک سائیڈ توں؟ ہاں جی، اک سائیڈ توں 5000 روپیہ۔ اک سائیڈ توں 5000 تے اک سائیڈ توں 5000، 10,000۔ 10,000۔ آخر کار کوئی خوراک وی کھادی ہونی بھائی نے۔ ہاں جی۔ تے ایہدے نال تاں ٹھیک ٹھاک 15-20 ہزار روپے دی ٹھگی ہو اوتھے اک ہور بڑی وڈی ٹھگی ہے۔ جی، جی۔ اوتھے عام اڈیاں تے موٹر سائیکلاں والے کھڑے ہوئے نیں، سواریاں ڈھوون والے۔ جی۔ اچھا، اچھا۔ او بندیاں نوں لجا کے انہاں دے گردے کڈھ لیندے نیں۔ اچھا۔ اچھا۔ اوتھے اکثر ایہہ زیادہ ہو رہیا ہے۔ نہیں، شاید ایہہ تے خیر اساں نہیں سنیا، تے باقی تے جیہڑی ایہہ ٹھگی ہوندی میسج کر کے۔ ہاں۔ ایہہ ناظرین، تسی وی سماعت کر لو، اسی جیہڑے جٹ پنڈاں تھاواں والے لوک ہاں، جٹ ہاں، اسی بڑے جھپدے وس جانے ہاں۔ جی۔ تہانوں کوئی بے نظیر انکم سپورٹ the message آوے یا تہانوں کوئی اس طریقے the message آوے کہ اسی زم زم دی طرفوں نکا بھائی تے وڈا بھائی گل کر رہے ہاں تے تہاڈا گفٹ آ گیا ہے۔ جی۔ ہرگز تسی جناب اس اتے غور نہیں کرنا۔ او آکھدے نیں بھئی جتھے ٹھگ ہووے، جتھے لالچی ہووے، اوتھے ٹھگ بھکھا نہیں مردا۔ نہیں مردا۔ اک تہانوں میں گل چھوٹی جہی سنانا بھائی جاوید۔ جی، جی۔ اک بندے نے نا بلی بدھی ہوئی ہے ہیریاں تے موتیاں دی جڑی ہوئی پیالی اتے۔ جی۔ کولوں کوئی بندہ لنگھیا، اس آکھیا، "یار، اس بندے نوں پتہ کوئی نہیں، جی۔ جیہڑی ہیریاں تے موتیاں دی جڑی ہوئی پیالی اتے بلی بنھ کے بیٹھا۔ تے ہووے نہیں تے ایندے کولوں بھئی ایہہ ٹھگ لئیے۔" ایہہ ٹھگ لئی، ہاں جی، ایہہ پیالی۔ او جناب دوویں جنے آئے، انہاں اک دوئے نال گل بات کیتی بھئی پہلے پیالی نہ منگی، بندے بھج جانے۔ جی۔ اس آکھیا، "ہور کی کراں؟" اس آکھیا، "پہلے بلی منگ۔" اس آکھیا، "ہاں بھئی، کیویں بلی بن کے بیٹھا ایں؟" اس آکھیا، "میں بلیاں ویچدا ہونا۔" اچھا۔ کنے دی؟ اس فرض کیتا 1000 روپے دی۔ جی۔ اوہنے بلی لے لئی۔ جی۔ جدوں ٹرن لگا، اس آکھیا، "یار، ہن پیالہ ہی دے چا، توں ایندا کی کرنا؟" ہاں جی۔ اس آکھیا، "ایڈا بے وقوف نہیں آں، ایہو پیالہ وکھا کے تے پنج بلیاں اگے ویچیاں۔" جناب، تہانوں ایہہ میسج بھیج کے، تہانوں لالچ دے کے جناب، ہاں۔ تے اس توں بالکل ہرگز بچ کے رہنا ہے۔ یاسین دی زبانی تسی گل بات سن لئی۔ اس گل نوں ویکھو جی، او 12-13 لکھ دا یا 2.5-3 لکھ دا موبائل ہے۔ جی، جی۔ او وڈے بھائی، چھوٹے بھائی گھلدے نیں۔ ایہہ نہیں بھئی او نہیں گھلدے، جیہڑے انہاں نوں فالو کردے نیں، جیہڑے انہاں نوں لائک کردے نیں، سبسکرائب کردے نیں، او موبائل گھلدے نیں۔ لیکن اپنے پاکستانی جیہڑے ہن نا بندے، او کھا جاندے۔ او کھا جاندے۔